فرما دیا نے میں امن میں ٹر چلی ایدہ باپ کوئی نہیں اجمامی ٹر چلی جنہ دیا ماما بچپن جے ٹر جانیاں نے اور دادا نکرج بین کے رو دیا نے اور پتر دیوانا نہ لگ کے رو دینے اور میں امنوں فرمان لگیاں میں ٹر چلی میرا محمد دیوانا نہ لگ کے رو بینا اے نکرج بین کے رو بینا اے رویا میری قبر کے روح تڑپ جائے گی انہوں ماما والا پیار بھی دے نہیں انہوں پیوا والا پیار بھی دے نہیں میں امن نو جا کے داتے دی گود چ رکھ دے ہوئی سیدہ آمینہ نے آخری ہچکی لئی سیرت نگار فرماد نے آسمان بل بکھے عربی دے 2 شعر پڑے انہیں جب فرمادیاں دنیا والے ہو ہر نمی چیز نے پرانے ہو جانا ہے جڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے ہر چیز نے فنا ہو جانا ہے میں آمینہ مر کے بھی زندہ رہ جانا ہے میں امن کملی والے نو چوم کے کہن لگی آمینہ جڑا مر جے زندہ نہیں رہتا تو کیویں زندہ رہے گی سیدہ آمینہ کملی والا پھڑ کے پھر سینے لا لیا فرما دیا بولی تو حرام فرما دیا میں 5 پتر جم کے چلیاں جدوں تک دا میلاد ہوندا رہے گا میں آمینہ جوندی رواں إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ربیع الاول شریف دا ماہ مکرم اور آپ احباب نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ملا شریف حضور دی والدین نبی پاک صلی اللہ علیہ وسلم دے معجزات سرکار دے خصائص حضور دے خصائل حضور دے شمائل نبی کریم علیہ السلام دی صورت اور سیرت دا ذکر سماعت فرمایا پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے سماعت کیتا کہ نبی کریم علیہ السلام نو امہ حلیمہ پال کے تو مکہ المکرمہ واپس لے آئے نبی کریم علیہ السلام دی سیرت طیبہ دا ہر پہلو اور ہر گوشہ نبی پاک دی امت واسطے اور ساری انسانیت بلکہ ساری مخلوقات واسطے اسوہ حسنہ ہے رسول کریم علیہ السلام دی سیرت طیبہ دے ایک گوشے نو صاحبان علم و حکمت نے سنبھال کے رکھیا کتابی صورت ساڑے کل موجود ہے کائنات دا کتنا بھی عظیم انسان ہوئے کوئی سیاستدان ہوئے وزیر اعظم ہوئے کوئی کتنے بھی مرتبے تے پہنچ جاوے تو وہ جدو عظمت تے پہنچ جاوے تو دی عظمت تو بعد وہ دی زندگی تے تبصرہ کی تجاندہ ہے مگر نبی کریم علیہ السلام دی ولادت طیبہ تو پہلے دے واقعات بھی موجود نے حضور دی ولادت حضور دے والدین حضور دے ابا و اجداد نبی پاک دی امی تو لے کے آدم علیہ السلام تک جدے بچ نے نبی دا نور رہا انہاں سب دا تذکرہ کتابہ موجود ہے نبی پاک دی بچپن حضور دی جوانی حضور علیہ السلام دا مکہ اور مدینہ حضور دی
عمر مبارک نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں کتاباں، حضور دے غلام، حضور دیاں باندیاں، نبی پاک دیاں بیویاں، حضور دی اولاد پاک، حضور دے اہل بیت اطہار، نبی پاک نے کتے کتے سفر فرمائے، کیڑیاں اونٹنیاں تے سفر کیتا، الغرض کہ حضور نے جڑے دراز گوش یعنی گدے تے سواری کیتی، اس دراز گوش دا تذکرہ بھی کتابہ دے اندر اتنی تفصیل نال موجود ہے۔ حضور دیاں تلواراں، حضور دے نیزے، ایک ایک چیز نو علیحدہ علیحدہ سیرت دی کتابہ چ باب بند کے بیان کیتا گیا، حتیٰ کہ اتنی تفصیل نہ نبی پاک دی سیرت نو بیان کیتا گیا کہ صوفیاء بزرگ اور فقہا محققین فرماندے نے کہ نبی پاک دی داڑھی مبارک دے اندر تقریباً 20 وال چٹے سن، یعنی اس بریک بینی نہ نبی پاک دی سیرت مبارکہ نو اکٹھا کیتا گیا، جنہوں جو حضور علیہ السلام دی سیرت دا حصہ ملیا انہیں نبی پاک دی سیرت دے حصے نو ضرور محفوظ کر لیا۔ تو کتابہ دے اندر بڑی تفصیل نہ نبی کریم علیہ السلام دی سیرت دا ایک پہلو موجود ہے۔ میرا دل کردہ سی کہ میں نوجوان طبقے نو حضور دی سیرت دے پہلو بھی سناواں جڑے عمومی طور تے بیان نہیں کیتے جاندے، تاکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا ہر رنگ نوجوان طبقے وچ انہوں نے پتہ ہوئے کہ حضور نے بچپن کی میں گزاریا، جوانی کی میں گزاری، شادیاں کی میں فرمائیاں، نبی کریم علیہ السلام نے مکی زندگی کی میں گزاری، مدنی زندگی کی میں گزاری۔ تو میں اس حوالے نال آج دے خطبہ جمعۃ المبارک چند گزارشات اس تو اگے پیش کرنی یعنی کہ اماں حلیمہ حضور نو گھر چھوڑ گئیاں۔ نبی کریم علیہ السلام اپنی امی جان حضرت سیدہ امینہ کائنات حضرت آمینہ پاک دی گودی وچ آ گئے۔ تقریباً 4.5 سال اماں حلیمہ دے گھر نبی کریم رہے، اور 4.5 سال تو لے کے تو 6 سال یعنی 1.5 سال نبی کریم علیہ السلام نے اپنی امی سیدہ آمینہ پاک دی گودی وچ گزاریا۔ اس 1.5 سال دے واقعات آئیے میں آپ احباب دے گوش گزار کراں چند۔ نبی کریم علیہ السلام نے چونکہ دادا جی پال رہے، ماں محبتاں تے شفقتاں نال پال رہی، باپ دی شفقت چلی گئی، باپ دا سایہ تو میسر نہ آ سکیا، مگر اللہ کریم نے فرمایا الم یجدک یتیما فآوا، فرمایا محبوب کے آسا تو ہم نے یتیم پایا تے پھر سہارا نہیں دیتا۔ انہوں اللہ کریم نے ظاہری سہارے اپنے محبوب نو کھڑے عطا فرمایا یتیمی دی حالت دے اندر۔ نبی کریم علیہ السلام دے دادا جان حضور نو پال رہے، شفقتہ فرما رہے۔ نبی کریم دی عمر 6 سال ہوئی تھی، ایک دن حضور بارو گھر تشریف لکے آئے۔ محققین فرماتے ہیں کہ نبی پاک نے اپنی امی نو تلاش کیتا کہ امی کتھے نہیں، تو سغور کیتا ہوئے کہ بچہ بارو گھر آوے نا، تے باپ بھی بیٹھا ہوئے، دادا دادی بیٹھے ہوئے، پھوپھو چاچے سارے بیٹھے ہوئے، ماں نظری نہ آوے تے بچہ بے چین ہو جاتا ہے، کیونکہ بچہ بارو گھر آوے تے ماں نو پہلے پکار دے تے بچہ پہلی آواز دے دے ماما، ماں جیڑی نکر چوگی انہوں پتہ لگ جاتا ہے کہ میرا بیٹا آگے، میرا بچہ آگے، ماں دوڑ کے لپک کے انہوں پکڑ لیتی ہے، پیار کرتی ہے۔ 6 سال دا بچپن رسول ہے، اللہ اللہ وہ بچپنے کی پبن، اس خدا بھادی صورت پہ لاکھوں سلام، آرو تشریف لے آئے کہ ماں نظری نہ آئی۔ سید عالم دا بچپنے کدے ایک کمرے کدے دوسرے کدے تیسرے ماں نو ڈھونڈے آ، ماں نظری ناوے بچہ بے چین ہو جاندہ، نبی پاک بھی بے چین ہو گئے، باہر تشریف لے آئے تے آسمان والویخ کے نا تے اکھاں چو اتھرو تے رو کے عرض کی تھی میرا باپ تے پہلے کوئی نہیں تھی، میری ماں کے تھے گئی۔ اللہ نے دل انور چی الہام کی تاکہ ماں کمرے چ نکرے چ بیٹھ کے تے اتھیرے چلو رہی ہے۔ سرکار دو عالم دوڑ کے اس کمرے چ گئے تے ویکھیا ماں کونے چ بیٹھے نا تے اتھیرے چلو رہی، گھوڑیاں تے سر رکھیا، سیدہ آمینہ زاروں کی تار رو رہی ہیں۔ 6 سال دی عمر پر بچپن رسول دیکھو کہ میرے نبی نے اپنے بازو ماں دے گلے چھپا لے، اپنے لب ماں دے لباں تے رکھے، اتھرو ماں دے حضور دے چہرے تے ڈگ دے۔ میں کیڑی منظر کشی کرا کہ رسول کریم دے آنسو ہن ماں دے چہرے تے، ماں دے آنسو پتر دے چہرے تے ڈگ دے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے بس اس ویلے رو کے انہیں پوچھے امی کیوں پہ روندی ہو؟ روندے بندے کو چپ کراوے نا تو وہ اور روندے کیوں؟ انہوں لگنے میں کو تسلی دے والا آگے۔ سیدہ آمینہ زاروں کی تار رو پہیاں، فرمایا امی کیوں روندے ہو؟ دادا جی نے کچھ آکھے، چاچو نے کچھ آکھے، میری گل نہ کچھ دکھے، آکھے نہیں سونے ہمیں کوئی غم نہیں،
امی کیوں رو رہے ہو؟ سیدہ آمنہ پاک نو اس ویلے انتہائی رونا آ گیا تے رو کے فرمان لگی ہاں جب میں نے تیرے باپ عبداللہ دی یاد آئی ہے، آج میں نے خیال آ رہا کہ کاش جب عبداللہ زندہ ہوتے سونیا تیرا بچپن بیخ دے، پر دنیا تو ٹر گئے، پر میرا دل کرنا میں تینوں عبداللہ دی قبر تے مدینے لے جاواں، اسے کھڑا کر کے آکھاں عبداللہ تو تے میں نے کلیا چھڑ کے آگے ہوں، پر آویخ میں تیرے گلشن چکٹا سونا پھول محمد لے کے آئی ہاں، میرا دل کرنا میں تینوں باپ دی قبر تے لے جاواں۔ نبی کریم اپنی ماں دی گودی چ اترے تھے، جا کے دادا جی دی گود چ بیٹھ گئے، تھوڑی دیر اپنے دادا جان دی داڑھی مبارک نہ کھیل کے نہ تے حضور نے پوچھا دادا جی کدے کچھ منگیا تے نہیں؟ تے دادا ہوئے جی دی کل کائنات ہی کملی والا ہے، دادے نے پھڑ کے سینے لایا متھا چمیا تے آکھیا سونیا کدے مانگ کے ویکھ دے صحیح میں دو جہاں تیری ظلف دے کڈل تو بار دے ہوں۔ آکھیا دادا جی یہ اجازت ہوئے تے میں اپنی امی نانکیوں ہوا ماں۔ نبی کریم دا بچپن 6 سال ہے، مگر حضور دے دل انور دی نرمی دیکھو کہ خیال آیا کہ میری امی اداس ہے، پریشان ہے، تے نانکے ہو کے آمن گیا، پھیکے جامن گیا، تے میری امی دا دین بدلے گا، سوچ بدلے گی تو کم ہو جائے گا۔ حضور نے فرمایا دادا جی میری امی اداس نے تے اجازت ہوئے تے امی نانکیوں ہوا ماں۔ دادا جی نے جلدی جلدی قافلے دا انتظام کیتا، رسول کریم علیہ السلام دی امی جان نو تیار کیتا، حضور نو تیار کیتا۔ اس قافلے دے اندر ایک عورت ہے جدا نام ہے برکت بی بی، حبشن عورت ہے، رنگ کالا ہے، کنیت ام ایمن ہے۔ یہ برکت نام دی عورت ہے جدی کنیت ام ایمن ہے، تاریخ دی کتابہ سیرت دی کتابہ چ بڑی معروف عورت ہے۔ یہ او کالے رنگ دی عورت ہے جڑی آندی ہے تے کملی والے اٹھ کے کھلو کے فرماتے ہیں امی بعد امی، میری امی دے بعد میری ماں آ گئی ہے۔ کالے رنگ دی عورت پر حضور نے اس کالی ماں دا پتر ہوتے فخر رہا۔ کسی صحابی نے دوسرے صحابی نو گرما گرمی چاہیا چپ کر کالی ماں دے پترا۔ میرے نبی نے تڑپ کے فرمایا خبردار کوئی کسی دی ماں نو کالا نہ آکھے، نہیں تے ماں محمد والویخ لو میں آمینہ گوری ماں دا بھی پتر آن تے ام ایمن کالی ماں دا بھی پتر آن۔ اس ماں دا پتر ہوں تے میرے نبی نو فخر رہا جنہیں حضور نو بچپن تو پالیا۔ ام ایمن حضرت عبدالمطلب نے حضور دے دادا جی نے اپنے پوترے دی خدمت واسطے نال بھیجی۔ انہاں جوانوں قافلہ مکہ المکرمات ٹریا تے مدینے وال جا رہا۔ کیسا منظر ہوئے جا کے 350 کلومیٹر 450 کلومیٹر دا سفر نبی پاک نے بچپن اپنی امی دے نال قافلے دی شکل جو مکے تو مدینے تک دا طے کیتا۔ حضور اپنے نانکے آئے، اپنے والد گرامی دی قبر تے اپنی امی دے نال حاضری دیتی۔ اس ویلے سیدہ آمنہ پاک دے دل تے کی بیتی جنیاں 6 سال دے بعد اپنے خامن دی قبر دے آئیاں، جنہاں صرف شادی تو 3 مہینے اپنے خامن دے نال گزارے۔ نوجوانوں حضور نے اپنے والد گرامی دی قبر انور تے حاضری دیتی۔ 1.5 مہینہ حضور اپنی امی دے نال بنو نجار محلے یہ اوہی محلہ ہے جتھے نبی پاک ہجرت تو بعد حضرت ابو ایوب انصاری دے گھر آئے۔ یہ اوہی بنو نجار محلہ جتھے بچپن 1.5 مہینہ میرے نبی نے اپنی امی نال گزاریا۔ جب ہجرت کر کے نبی کریم مدینے آئے نا تے صحابہ نو کٹھے کر کے جگہ تے حضور دا گزر ہویا تے نبی پاک اداس ہو گئے۔ عرض کی یا رسول اللہ کی وجہ؟ میرے کریم نے اشارہ کر کے فرمایا میں اپنی امی نہ بچپن چ مدینے جدو آیا سا تے ایتھے ایک پانی دا تالاب ہوتا سی جتھے میں تیردا سا۔ حضور نے اشارہ کر کے فرمایا ایتھے ایک گھر سی تے ایک چھوٹی جی بچی سی جڑی میری ہم عمر سی اودے نال میں کھیلدا سا۔ یعنی وہ 1.5 مہینہ میرے نبی نو ساری زندگی یاد رہا جڑا ماں نال مدینے گزاریا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی امی دے نان کے رہے، سیدہ آمینہ اپنے بیٹے رہیاں، ہن قافلہ پلٹ کے مکے وال جا رہے۔ نبی کریم اپنی ماں دی گودی چ اونٹنی تے بیٹھ کے تے سفر فرما رہے۔ اچانک رستے چ سیدہ آمینہ پاک نو بڑا شدید بخار آ گیا، اتنا شدید بخار کہ آپ نو بخار دی حالت کی کشی دے دورے آ رہے، بے ہوش ہو رہی ہیں بار بار۔ قافلہ رک گیا، سیدہ آمینہ پاک اتنی طبیعت نساز ہوگی کہ نبی پاک دی گودی چ ماں دا سیرے۔ ام ایمن قریب کھلو کے رو رہی ہیں، نبی پاک دے اتھرو ماں دے چہرے تے پہ ڈگ دے۔
بچہ بے چین ہو جاتا ہے جدو ماں دی حالت ہوئے، باپ دا سایہ نہ ہوئے، مکہ بھی دور مدینہ بھی دور، مقام ابوا دی پہاڑی ہے۔ علماء فرماتے ہیں کہ نبی پاک رو رہے تھے، اپنی ماں دے چہرے تے اتھرو لکھ دے۔ سیرت نگاراں لکھیا کہ اس ویلے نبی کریم دی اپنی دا آخری ویلا آ گیا، ادھر موت دے فرشتے بھی آ گئے، ادھر سید عالم رو رہے، اپنی ماں دی زلفاں چ ہاتھ پھیر کے رو رو کے فرماتے ہیں ابو بھی چلے گئے، امی کی اکھاں کھولو۔ نوجوان سیرت نگار لکھ دینا نبی کریم دی امی نے اچانک اکھاں کھول رہی ہوں، ادھر موت دے فرشتے آگے سجدہ آمینہ پاک آخری ہچکیاں ہونے لگے پئیاں، نبی کریم دی امی نے آخری ویلے کملی والے نو سینے دے نال لگایا، فرما دیا سونے آیا جایا آخری ویلے مدے نو سینے لاؤ لماؤ، رو کے فرمان لگیا میں سونے آجا جاتی والی ماں کھلو لوری لالے، تینو حلیمہ بھی لوریاں دیتیاں نے، تینو شیمہ بھی لوریاں دینیاں نے، تینو لوریاں یوں میں امن بھی دے گی، آجا جاتی والی ماں کھلو لوری لالے۔ سیدہ آمینہ پاک نے آخری ویلے گولی جس پہ آسمان دے حورا دے پلیتیاں دیا چیخہ نکل گئیاں، جدو یا آخری ہچکی آئی، نبی دی ماں نے کملی والا چکے میں امن دی گولی جا رکھ دیتا فرما دیا نے میں امن میں ٹر چلیا، ایدہ باپ کوئی نہیں اجمانی ٹر چلیا، کنا دیا ماما بچپن جا ٹر جانیاں نے، اور نادا نکرج بین کے رو دیا نے، او پتر دیوانا نلہ جس رو دینے، او میں امن فرمان لگیاں، میں ٹر چلیا، میرا محمد دیوانا نلہ کے روینا، اے نکرج بین کے روینا، اے رویا میری قبر ضرور تڑپ جائے گی، انہوں ماما والا پیار بھی دے نہیں، انہوں پیوا والا پیار بھی دے نہیں، میں امن نو جا کے داتے دی گود چ رکھ دے ہوئی۔ سیدہ آمینہ نے آخری ہچکی لئی، سیرت نگار فرماد نے آسمان بل بیکھے آؤ، عربی دے دو شعر پڑے، انہاں جب فرمادیاں دنیا والے ہو، ہر نمی چیز نے پرانے آئے جانا ہے، جیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے، ہر چیز نے فنائے ہو جانا ہے، میں آمینہ مر کے بھی زندہ رہ جانا ہے، امن کملی والے نو چوم کے کہن لگی آمینہ جیڑا مر جے زندہ نہیں رہتا تو کیویں زندہ رہے گی؟ سیدہ آمینہ کملی والا پھڑ کے پھر سینے لا لیا، فرما دیا بولی تو تہرا، فرما دیا میں پاک پتر جم کے چلیاں، جدوں تک دا میلاد ہوندا رہے گا میں آمینہ جوندی رواں، آمینہ زندہ رہا گی جب تک یہ دا میلاد ہوئے گا، لوگ یہ دا میلاد پڑھیا کرنگے، اس ویلے آمینہ دے ذکر کریا کرنگے، نوجوانوں مقام ابوات ہیں، سیدہ آمینہ پاک دی جڑے ویلے روح نے پرواد کیتا، حضرت سیدہ دارا ماں آمینہ دنیا تو پردہ کر گئی، پتہ نہیں اس ویلے کملی والے ماں نہ لپٹ کے کھمیں روئے ہونگے، آسمان دے فرشتے بھی رونے لگے پہ، پورا بھی رونے لگے پہیاں، نوجوانو سید عالم ماں دی قبر بنا رہے، نکے نکے پتھر چکے میرے نبی نے کلیوں ماں دی قبر بنائی، میں امن فرما دیا نے جدو میں کملی والے نہیں ہونٹنی تے بٹھاؤں کے مکے بل جا رہی، کہہ دیا میرا کلیجہ پھٹ گیا، کملی والا ہونٹنی تے بیٹھے مڑ مڑ اپنی ماں دی قبر بل بے خدائے، نوجوانوں مرنا سارے ہمیں پر دعا کرے کسے دی ماں نہ مرے، کسے دی ماں نہ مر جائے، آر بے کھڑی فرما دینے باپ مرے سر نگاؤ ہووے پیر مرن کنڈ سالی اے ماوا باجے محمد بچاؤ اے کون کرے رکھوالی بھائی ماوا باجے محمد بچاؤ اے کون کرے
والی اے ماما والے ماما دیکھو فریاد لے جاتے پر مویا ماما والے رو رو آپے چھپے کر جاؤں دے بھائی مویا ماما والے رو رو آپے چھپے کر جاؤں دے آؤ بچپن رسول سنو تے دیکھو کہ نبی پاک نے بچپن تو کیویں اوکھا زمانہ تے وقت تے زندگی گزاری اللہ جنہاں نے اپنی رحمت تے شفقت دے سائے تھلے پال دا نا انہوں نے بچپن تو مشقت دیاں زندگیاں دے دے تاکہ مضبوط ہو جاؤں ادھے تے بحث کرنا تے ایک علیحدہ وقت درکار ہے نبی پاک اپنی امی نو دفن کر کے مقام ابوات قبر بنا کے آگئے آج بھی کدے دیکھا جنہاں نے زیارت کی تھی انہوں نے پتا ہے کہ مقام ابوات سید آمینہ پاک دی قبر نبر دی زیارت کرن دور دراز دا سفر کر کے لوگ جان دے اتھے جا کے سید آمینہ پاک دی بھارگا چرزاں کر دینے کہ جدو قیامت دا دن آوے نا تے تو اڈا پتر جدو مقام شفاعت تے بیٹھے سیدہ آمینہ پاک ساڑی بھی سفارش کرے آگے سفارش کرے حضور دی بھارگا چوس ویلے جدو کملی والے مقام محمود تے بیٹھے نبی پاک نے مکے آئے ہن تو سی ذرا اس زمانے دا تصور کر کے ویکھو کہ باپ بھی کوئی نہیں باپ ہو جڑا زمانے دا شہزادہ باپ تے دادا دادا او جدے 10 بیٹے تے جوان پتر دنیا تو ٹر جاوے عبداللہ انہوں اللہ پتر دے وے تے دادا جی بڑے شوق نہ پال دے عمر تے پتہ لگے کہ بہو بھی چلی گئی تے دوران سفر چلی گئی پتر بھی پردیسہ فوت ہو گیا تے بہو بھی پردیسہ فوت ہو گئی خبر مکے آئی کوہرام مچ گیا ہن نبی کریم علیہ السلام دے دادا جان چکے عرب دے سردار سن سارا دن قبیلیاں دے ملکاں دے سردار ملن آدے نے میٹنگز ہوندیاں نے میٹنگ کے تھے ہوندی ہے کعبے دے ویڑے وچ حضور دے دادا جی واسطے او حتیم کعبہ دے اندر ایک مسند لگائی جاندی ہے جتھے حضور دے دادا جی تشریف رکھ دینے اتھے کوئی عرب دا سردار بھی نہیں بیٹھ سکدا وہ نبی پاک اپنے دادا جان دی پرورش آگے علم یجد کا یتیمن فآوا ہم دادا جان پال رہے 6 سال تو لے کے 8 سال تک 2 سال نبی پاک نے اپنے دادا جان دی پرورش گزارے توجہ ہے جی سارے آدھی میرے والے میں تو انہوں اہم واقعات سنانے نے بھئی نبی کریم نے 2 سال اپنے دادا جان دی گود وچ گزارے دادا جان جدوں کعبے چ جاندے نا صبح تو حضور علیہ السلام نو اپنے نال لے جاندے نے حضور دے دادا جی نو انہاں دی جوانی دے اندر کئی عیسائیاں پادریاں نے دسیا سی کہ تواڈی نسل چ ایک نبی پیدا ہوے گا بعد پادریاں نے دسیا سی کہ جدو 2 عبد مناف کٹھے ہونگے نا تے او دو تواڈے گھر وچ نبوت بھی آوے گی تے بادشاہت بھی آوے گی ایک قیافہ شناس نے ہاتھ دیا لکیراں وے کہ حضرت عبد المطلب نے فرمایا سی کہ تیرے ایک ہاتھ وچ بادشاہت ہے تے ایک ہاتھ وچ نبوت ہے آپ نے پوچھا کہ بادشاہت تے نبوت کیویں کٹھی ہوے گی تے انہیں آکھیا کہ جدو 2 عبد مناف ملن گے یہ 2 عبد مناف کدو ملے حضور دے دادا جی دے پردادا جی دا نام عبد مناف سی دادا جی دے پردادے دا نام عبد مناف سی نبی کریم علیہ السلام دے نانا جی دے ابو دا نام عبد مناف سی جب یہ 2 خاندان ملے تو 2 مناف مل گئے پھر کملی والے پیدا ہوئے تے بادشاہت بھی آگئی تے نبوت بھی آگئی گرامی قدر حضرات حضرت عبد المطلب نے پتا سی کہ میرا پتر نبی ہے
ایک پادری آپ دا بچپن دا یار سی تے وہ کد کد زیارت کرن حضرت عبدالمطلب کو لاندہ سی وہ کہتا سی کہ جڑا تیرا پتر ہے نا یہ وچوں نشانیاں پائیاں جادیاں نے جڑیاں آخری نبی دیاں نشانیاں ساڑیاں کتاباں چ لکھیاں نے حضرت عبدالمطلب حضور نو بڑے چاہ نال بڑی محبت نال بڑی حفاظت نہ پار لے سن کیونکہ پادری کہتے سن کہ یہودیاں تو بچا کے رکھنا یہودی کے دشمن ہو گئے نبی کریم علیہ السلام دے دادا جان 8 سال دی حضور دی عمر ہوئی نا تے دادے دے جان دا ویلا بھی آ گیا نبی کریم علیہ السلام دے دادا جی آخری ویلا آیا نا تے نبی کریم نو سینے نہ لگایا گرامی قدر حضرات کائنات چینج دا دادا کوئی نہیں تے کائنات چینج دا پوترہ کوئی نہیں نبی کریم دے دادا جی نے آخری ویلے اپنی ساری اولاد نو کٹھا کیتا حضور دی پھپھو صفیہ عاتقہ پھپھیاں چاچے تائے حارث ابو طالب ابو لہب سارے چاچے تائے کٹھے عباس امیر حمزہ سرکار سارے کٹھے کر کے تھے آپ نے آخری وصیت یہ کی تھی میرے محمد کا خیال رکھے آجے اللہ اولاد دوسرے پترہ میں بھی ہے سی بیٹیاں بھی ہے پر وصیت نبی پاک دے متعلق کر کے یہ میرے اس پترے کا خیال رکھے آجے نبی پاک دے دادا جی دنیا تو گئے تھے جنازہ جدو مکہ چھٹیا پورے عرب دے ہمارا رؤسا سردارانے عرب کٹھے ہوئے حضرت عبدالمطلب دے جنازے دے اندر سیرت یا کتابہ جو لکھا ہے جنازہ پچھے پچھے سی پر 4 پائی دے اگے اگے چھوٹا جے کا بچہ جا رہا جے نام محمد سی تے کملی والے ساروں کتار دادے دے جنازے دے اگے اگے ٹر دے جا رہے کدے رو کے دادے دے جنازے والے ویخ دنے تے کدے آسمان والے میرے آقا ویخ دنے 8 سال دا جے بچپن رسول جنازہ پچھے بے نبی پاک دے دادے دے آگے اگے کر لے جا دادے دے جنازے دی قیادت کر دے جا رہے انہوں نے گرامی قدر حضرات جدو دادا جی دنیا تو ٹر گئے اگلا مرحلہ پیش آ گیا کہ ہن دادا بھی چلے گئے ماں بھی چلے گئی باپ بھی کوئی نہیں محمد نو کون پالے بے سایہ کر دیا اس سایہ دار کو اللہ دی قدرت دی دلیل ایسی محبوبہ کوئی این آخر کہ محمد نو میں پالے آئے تیرے سر تے کسے دا احسان نہ ہوئے مت کوئی کہوے کہ محمد یتیم ہوگے معاذ اللہ تے میں پالے آئے میں نہ ہوندہ تے کون پالدہ اللہ نے آکھا سونے میں تیرے سر تے کسے دا احسان نہیں رہن دینا تیرے سر تے کوئی سایہ نہیں رہن دینا تیرے سر تے میرا سایہ رہے گا میں 2 جہاں تے تیرے سایہ کر دے گا 2 جگ تیرے سایہ تھلے پلن گے نبی کریم دے دادا جان تو بعد چاچے تائے پھپھیاں سارے عزیز و اقربا بیٹھ گئے فیصلہ ہونا کہ محمد نو کون پالے گا سارے تو پہلے امیر حمزہ چاچا اٹھ کے کھلو گے سید شہداء نبی پاک دے لاڈلے چاچا جان حضرت امیر حمزہ سرکار دی چونکہ امی تے حضرت عبداللہ دی امی حضرت عبداللہ دی بیوی یعنی نبی پاک دی امی جانے ایک چونکہ آپس وچ چاچے تائے دیا بہنہ بھی سن امیر حمزہ دی امی تے حضور دی امی ایک آپس بہنہ بھی سن چاچے تائے دیا بیٹیاں سن قدم سن اس واسطے حضرت امیر حمزہ چاچے بھی نے سکے ایک خالہ زاد بھائی بھی نے اور بڑے رشتے نے پھر کدے عرض کرانگا کہ رضائی بھائی بھی لگ دینے کہ سویبہ دا دودھ حضور نے بھی پیتا ہے تے سویبہ دا دودھ حضرت امیر حمزہ بھی پیتا ہے اس حوالے نال امیر حمزہ حضور دے رضائی بھائی بھی لگ دے سکے چاچا بھی نے خالہ دے بیٹے بھی نے بڑے رشتے سن سب تو پہلے اٹھ کے کھلو گے فرمایا میرے رشتے بھی بہت ہیں پیار بھی بہت ہے میں پالا گا حضرت ابو طالب اٹھ کے کھلو گے فرمایا نہیں میں پالا گا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ حضور دے چاچا جان اٹھ کے کھلو گے فرمایا میں پالا گا 4 ناچار ابو لہب بھی اٹھ کے کھلو گئے تھے کہنے لگا نہیں میرا بھی بتیجہ میں پالا گا پھپھو صفیہ اٹھ کے کھلو گی فرمایا پہلے دن تو لے کے آج تک میں ہی پالے تو میں پالاں گی میں پھپھو لگنی ہے حضرت عاتقہ پھپھو اٹھ کے کھلو گی فرما لگی منو دے دو میں پالاں گی یعنی سارے دا دل کر دے محمد میرے بیڑے ٹوٹ جامن سونا ہی بڑے سانے عطاواں ہی بڑیا پیاریاں نبی پاک دیا سب دا دل کرے منو دے دو آخر فیصلہ کیتا گیا کہ جنہوں محمد آپ پسند فرمامن ہوئی پالے گا ان ساری نگاہ روح مصطفیٰ تے لگ گئیاں کملی والا کنوں پسند کر دے حضور علیہ السلام پر سارے بیخ لے میرے آقا اپنی جگہ تو اپنی مسنت تو اٹھے ٹولے ان سارے اندر دل کرے میرے والا جامن
پر نبی پاک ٹھولے ٹھولے جا کے مولا علی دے ابو جان حضرت ابو طالب دی گود چ جا کے بیٹھ گئے. فیصلہ ہو گیا کہ ابو طالب پالن گے. حضرت ابو طالب نبی کریم نے اٹھا کے اپنے گھر لے آئے. ہن اگلی داستان سنو. نبی کریم دے چاچا ابو طالب اور انہاں دی بیوی مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا آپ فرماتے ہیں کہ اولاد خالی اپنی بڑی سی گھر جو غربت سی ظاہری طور پہ. تو حضرت فاطمہ بنت اسد فرماتی ہیں کہ جو حضور بھی آگے نا تو میں نے خیال آیا کہ سارے گھر کھانا بھی ایک فرد دا پک دے تے اسی میاں بیوی تے سارے بچے کٹھے بیٹھ کے کھانے ہاں. کسی نو ایک لقمہ ملتا ہے, کسی نو دو, کسی نو تین, پیٹ کسی دا بھی نہیں بھردا. تے حضور بھی آگے ہن کی بن سی. پر فرماتی کہ جدو میں پہلی مرتبہ کھانا بنا کے اتنا ہی رکھیا تے حضور وچ شامل ہو گئے. فرماتی کہ سارے پیٹ بھر کے کھا کے اٹھ گئے تے میں دیکھا تے یہ روٹیاں بھی ہوئے تے بوٹیاں بھی ہوئے. فرما دیا میں سمجھ گئی کہ محمد دے آمد دی برکت ہو گئی. ہن گرامی قدر حضرات وہ ساری برکتاں حضرت ابو طالب دے حضرت فاطمہ بنت اسد دے گھر آ گئیاں. ہن نبی پاک دی چاچی حضرت فاطمہ بنت اسد میرے نبی نو پال رہیاں. اے اوہی چاچی ہے جڑی دنیا تو پردہ کیتا تے میرے نبی قبر چ اتر گئے. مولا علی روندے آ کے عرض کیتی کملی والیا میری امی ٹر گئی. حضور نے رو کے فرمایا تیری نہیں محمد دی ماں گئی ہے. میرے نبی قبر چترے اپنی قمیض مبارک اپنی چادر مبارک کفن نواز دے عطا کی تھی. قبر چتر کے میرے نبی قبر دے وچ لیٹ کے آکھیا یا اللہ تینوں سارے نبیاں دا وسیلہ دے کے میں محمد عز کرنا میری ماں دی قبر نو کشادہ کر دے. حضرت فاطمہ بنت اسد ہن چاچی پال رہی. گرامی قدر حضرات نبی پاک دے آمد دی برکتوں سے گھر وچ ہو گئی. اتنی برکت ہو گئی کہ حضور علیہ السلام دا چکے چاچے نال پیار بڑا سی. آج بھی چاچے بتیجیاں نال بتیجے چاچے نال پیار کر دے. حضور اپنے چاچا ابو طالب نال لیٹ دے سن. ایک لمحہ بھی چاچا اپنے بتیجے کو اپنے تو جدا نہیں کر دے. رات میں نبی کریم نے اپنے چاچے دے نال لیٹنا پر کتابہ جو لکھے کہ حضرت ابو طالب کہندے نے کہ گرمی دا موسم ہونا نبی کریم نے میرے نال لیٹ جانا مگر نبی کریم علیہ السلام نے اپنی پشت انور میرے ول کر لینا. حضرت ابو طالب نے بڑا کہنا کہ بتیجے محمد میرے ول مکھ کر لو. اکھنا نہیں چاچو جی میں ٹھیک ہے. گرمی آئی تھی حضرت ابو طالب نے ایک دن عرض کی کہ سونا قمیص مبارک اتار لو. لوگ اتار لیندے نے گرمی بڑی ہے. نبی پاک نے اتنی با حیا سنا نبی کریم کہ اماں حلیمہ فرماندیاں نے کملی والے جدو میرے گھر سنا بالکل جدو بچپن سی تے حضور نے کدی بھی پیشاب نہیں سی کیتا کپڑے بستر تے پیشاب نہیں سن کر دے. فرماندیاں مخصوص وقت سی حضور دے کھاون دا پیون دا پیشاب مبارک دا. فرماندیاں جدو وقت ہوندا سی تے مینوں آپ بھی پتہ لگ جاندا سی. کبھی بستر تے پیشاب نہیں. حیا دار رسول. حضرت ابو طالب فرماتے ہیں میں بڑی ضد کی تھی کہ قمیص اتار لو آج گرمی بڑی شدید ہے پر نہیں. آپ فرماتے ہیں جدو زیادہ ضد کی تھی کہ حضور نے ادبن ارشاد فرمایا چاچا جی پھر انج کرو کہ تسی رخ دوسرے پاسے کرو. چاچا جی کہنے میں اپنا رخ دوسری طرف کر لیا. نبی پاک اپنی قمیص مبارک اتاری تھی. آپ فرماتے ہیں جڑے خوشبوؤں دے حلے اٹھے پر آپ نے شرط رکھی کہ میرے تے تواڈے درمیان کوئی سرانہ ہوئے گا. نبی پاک نے اپنے تے چاچے دے وجود دے درمیان سرانہ رکھ لیا. اتنے حیادار سا نبی کریم بچپن تو. اب عائشہ صدیقہ فرما دیا نے کہ نبی پاک جو اتنی حیا سی اتنی کنواری بچی چ بھی حیا نہیں ہوندی. یعنی کنواری بچی دی حیا بڑی مشہور ہے. پر اما عائشہ صدیقہ فرما دیا نے بیوی ہو کے فرما دیا کہ آپ فرما دیا نے نبی پاک چ کنواری بچی نالوں بھی زیادہ حیا سی. ان حضرت ابو طالب دا دروازہ کھڑ گیا. کون؟ آکھا مکہ دے سردار آئے. فرما کدھر آئے ہو؟ کہہ لگے ابو طالب تو انہوں پتہ بارش نہیں ہو رہی کہ مکہ چ قحط پہ گیا ہے. لوگ بھکھنا مر رہے جانور مر رہے نہیں تھے. اسی تواڈے دروازے تے آیا. آپ نے فرمایا میرے کول کیوں آئے ہو؟ ہن سنو تے لذت لو. مکہ دے لوگ آکھیا ابو طالب اپنے
اپنے بتیجے محمد نو کہہ بارش دی دعا کر دے اج میں بھی نہیں آکھے سبحان اللہ کو تے گل دے تسی بھی ایڈے پکے ہو تساں بھی نہیں آکھی اچھا بولو سبحان اللہ اپنے بتیجے محمد نو کہہ بارش دی دعا کر دے ہن اگلا لفظ جملہ سنو نبی پاک دی عمر مبارک 8 سال ہے 9 سال لگا لو 10 سال دی لگا لو حضرت ابو طالب حضور نو لے کے کعبے وچ آگے سورا مکہ نال آیا حضرت ابو طالب نے نبی کریم علیہ السلام دی کانڈ مبارک تو قمیص ہٹا کے نا تے حضور دی کانڈ مبارک کعبے دی دیوار نہ لگائی تے کعبے دی دیوار نہ لگا کے تے آپ دور جا کے کھلو گے تے اس طرح کر کے عربی دا شعر پڑھیا تے اس عربی دے شعر وچ فرما دے نے کعبے والے تے اس گورے رنگ والے دا واسطے بارش نازل فرما دے جب حضور دا وسیلہ ڈالیا تے چھم چھم بارش شروع ہو گئی مکے دے اندر میرے نبی دیاں برکتہ بچپن تو مشہور ہو گئی حضور دے چچا ابو طالب ایک دن حضور نہ کسی سیر واسطے یا ویسے کسی کام دی غرض نہ مکے کی پہاڑیاں چ نکلے جو دور نکل گئے جتھے پیاس واسطے پانی کوئی نہیں شدت پیاس نہ حضرت ابو طالب دی طبیعت بڑی ناساز ہو گئی بچپن رسول سیرت نگار فرماتے ہیں اس ویلے نبی کریم علیہ السلام نے چچا جانو آکھیا چچا جی پیاس زیادہ ہے تے پانی منگوا لئیے حیرت نہ لاکھیا بتیجے محمد پانی کتھوں لے آؤ گے سیرت نگار فرماتے ہیں بچپن رسول تے نبی پاک نے اپنی ہڈی پتھر تے ماری تے پانی دے چشمہ بلایا کیوں یہ اسماعیل دی ہڈی رگڑیاں پانی آ سکتا ہے تے نسل تے اسماعیل دی سی اسے نبی واسطے تے ابراہیم کو ہما کر دے رہے ربنا وابعث فیہم رسولا ہڈیاں رگڑ کے پیر تو پانی کا نکالا نے سر خاندان دیاں پرانی عادت آنے نبی پاک نے ایڈی مبارک ماری پانی دا چشمہ نکلے حضرت ابو طالب نے پانی پیتا جان بچ گئی ہن حضرت ابو طالب بچپن تو نبی پاک دے معجزات حضور علیہ السلام دیا نا عظیم شانہ دیکھ لے آ رہے گھر دے اندر اپنی اولاد بھی موجود ہے اور ہر ویلے نبی کریم علیہ السلام نے نال رکھنا آئیے اگلی بات سنیے ویسے میرا دل سیا جو میں واقعہ سناواں پر میں نے وقت دیکھ رہا میں کہ جو تھوڑے انشاءاللہ اگلے جمعے سناواں گا نبی کریم علیہ السلام بچپن تو سیاسی معاملات سماجی معاملات معاشرتی معاملات بچپن تو چکے آپ دا خاندان ان معاملات بڑا مشہور سی نا تو آپ بچپن تو اپنے دادا جی دے دور تو ہی ان معاملات سے حصہ لینا شروع ہو گئے ان چاچے دے دور بھی شروع ہو گئے نبی کریم علیہ السلام ایک دن صحابہ دے نال ایک جگہ تو گزرے تھے ایک جگہ نبی پاک اداس ہو گئے صحابہ نے اس کی یا رسول اللہ اداسی دی وجہ توجہ سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ کدے زمانہ سی میں ایتھے بکریاں چاردا سا ہن آئیے اندر ایک لفظ نبی کریم نے فرمایا میں قراریت جو بکریاں چارتا تھا قراریت کی گئے علماء نے 2 اقوال لکھے ایک قراریت قرات ایک پیمانہ سی ایک پیسہ سی جس طرح ساڑھے 1 روپیہ 2 روپے 4 روپے 10 روپے 20 روپے اس طرح ایک پیسے دی قسم سی تو بعض علماء نے فرمایا کہ قراریت مراد ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کچھ پیسے لے کے بکریاں چار دے سکتے اور ایک وجہ علماء نے لکھی کہ نہیں قراریت اصل جب مکے دے قریب ایک جگہ سی 2 پہاڑیاں دے درمیان جڑی نیوی جگہ ہوئی گھاٹی اتھے انہوں قرات کیا جاتا سی نبی پاک اتھے بکریاں چار دے سن اگر یہ پہلا جملہ لیا جاوے کہ اگر وہ پیسے سن تو ایرانی قدر حضرات پتہ چلیا کہ نبی پاک نے بچپن تو بکریاں چارنی شروع کی تھیں کیوں جب حضور تھوڑا جا اوپر ہوئے نا لڑک پان تو جوانی والی خیال آیا میرے چاچے دی اولاد بڑی ہے چاچے دے گھر کمان دا کوئی آسرا بھی نہیں تو میرے نبی نے بیٹھ کے چاچے دے گھر لاتوں تے لات رکھ کے نہیں کھاتا نہیں میرے نبی نے ڈگوری پکڑی تے چاچے دا سہارا بن کے تے بکریاں چارٹ ڈور گئے امت دے نوجوانوں نے دسیا میری امت دے نوجوانوں ابو دی کمائی نو انجی نہ کھا جایا میں محمد نے اپنے چاچے دا آسرا بنیا تے میں اپنے چاچے دے بوجھ نہیں بنیا تو سی باپ دا بوجھ کی میں بن جاتے ہو نبی کریم علیہ السلام نے بکریاں چار کے بچپن جو دسیا
کہ انسان او جڑا بچپن تو مشقت کرنی شروع کر دے وے. میرے نبی نے دسیا کہ میں محمد خدا دی خدائی دا شہنشاہ ہو گئے کہ بکریاں چار سکنا تے میری امت دے نوجوانوں کسی مزدوریاں نہیں کر سکتے, اپنے باپ کا سہارا نہیں بن سکتے. نبی کریم علیہ السلام نے بچپن بکریاں چاریاں, بلکہ حضرت ابو ہریرہ فرماتے ہیں میرے نبی نے فرمایا 1,24,000 کم و بیش انبیاء جو کوئی نبی ایسا نہیں گزریا جڑے نبی نے بکریاں نہ چاریاں, بلکہ رسول کریم علیہ السلام نے فرمایا جڑے گھر جو غربت ختم نہ ہوئے, فرمایا میں محمد دی سنت سمجھ کے بکریاں پال لبے رب دی غریبی مکا دے گا. کہ بکریاں نبیوں نے کیوں چاریاں؟ مثال دے طور تے حضرت موسیٰ کلیم علیہ السلام جدو حضرت شعیب علیہ السلام دے گھر گئے نا, جدو آپ نے ہجرت کی تھی اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام اکھاں تو نبی نے سن اکھاں دی بینائی چلی گئی, رو رو کے اللہ دی یاد چ. حضرت موسیٰ کلیم علیہ السلام دا گزر ہویا, وہ ایک تفصیلی واقعہ پھر کدی عرض کراں گا. تو حضرت شعیب دیاں 2 بیٹیاں حضرت موسیٰ کلیم انہوں دا پانی اٹھا کے جدو گھر لے آئے نا, تے حضرت شعیب نو کی آکھیا, آپ نے فرمایا میں نو گھر رکھ لو, میں توڑے کام کاج کریا کراں گا. تے 2 میریاں شرطاں نے, ایک شرط میری ہے میں بکریاں چار دے مانگا تے او دے بدلے 2 چاڑا دل کرے میں نو دے دیا جائے. چونکہ حضرت شعیب دا پتر کوئی نہیں, 2 ہی بیٹیاں سن, انہاں موسیٰ علیہ السلام نو پتر بنا کے گھر رکھ لیا. فرمایا ایک میں توڑیا بکریاں چاراں گا, میں نو کھانا پینا دے دیو, بس کھانا پینا. دوسری شرط دے کہ جدو میرا وقت شادی داوے میری شادی کر دیا جائے, باپ بن کے میری شادی کرو. حضرت موسیٰ کلیم علیہ السلام نے اس ویلے نبی پاک نے فرمایا کہ حضرت موسیٰ نے کیا کہ میں بکریاں چاراں گا تے میں نے 2 ٹائم دا کھانا دے دیا جائے. یہ دا مطلب ہے نبی بھی مزدوری کر دے رہے, بکریاں چار دے رہے, یہ کوئی اہانت نہیں, یہ کوئی کمی والی بات نہیں. تو نبی کریم علیہ السلام نے بھی بکریاں چاریاں, انبیاء بکریاں چار دے رہے. کیوں چار دے رہے؟ بڑیاں علماء نے وجوہات لکھیاں, میں 1-2 سنا دینا. تسا کدے ویکھیا ہوئے کہ جڑا بکریاں چار دے نا, بکریاں دی عادت ہوندی ہے کہ ایک جگہ دانا, ایک جگہ اپنا غذا نہیں چندیاں, کدے ادھر کدے چھلانگ مار کے ادھر کدے ادھر. تے جنہیں کو 100 بکری رکھی ہوئے نا آجڑی نے, ان بکریاں دی عادت دا پتہ ہوندہ ہے کہ ایک بکری دوڑ کے ادھر جاندی ہے, انہوں لے کے ہوندہ انہی دیر سے دوسری ٹوٹ جاندی ہے, انہوں لے کے ہوندہ انہی دیر تیسری ٹوٹ جاندی ہے, تیسری نو لے ہوندہ چوتھی تے چوتھی دے بعد پنجویں. وہ سارا دن بکریاں نو کٹھائی کرتا رہتا ہے. انہوں پتہ ہوندہ ہے کہ بکری بڑی نرم گداز جانور ہے, بڑا نرم مزاج جانور ہے. انہوں اگر ماریا تے انہیں میری مار برداشت نہیں کرنی, وہ پھر کی کردہ کہ اس آجڑی بھی جو غصہ ختم ہو جاتا ہے. انہوں بکریاں نال اتنا پیار ہو جاتا ہے کہ انہوں پتہ ہوتا ہے کہ میری بکری اجڑ جو بچھڑ گئی یا کدھر گم ہو جائے گی یا کوئی بھیڑیا یا شیر نو کھا جائے گا, وہ سارا دن بکریاں دی حفاظت ہی کردہ رہتا ہے, انہوں کٹھا ہی کردہ رہتا ہے, مارتا بھی نہیں. کیوں؟ انہوں پتہ میرا جانور بڑا نازک مزاج ہے, میں انہوں ماریا کہ میری مار برداشت نہیں کرے گا. علماء نے فرمایا رب نے نبیاں دی ڈیوٹی لائی بکریاں چارو. کیوں؟ جب نبی بکریاں چارن گے تے عادت ہو جائے گی بکریاں نو کٹھیاں کرن دی, غصہ مک جائے گا, نرمی گدازی دل چاہ جائے گی, نالے پتہ ہوئے گا انہاں نو بھی بچانا ہے تے امت نو بھی شیطان تو انجی بچانا ہے. گرامی قدر حضرات, نبیاں نے سارے نے سواز سے بکریاں چاریاں. ایدیاں دیگر بھی وجوہات علماء لکھیا پھر کدے عرض کراں گا. تو نبی کریم علیہ السلام ہون چاچے تے بوجھ نہیں بڑے. رسول کریم علیہ السلام دی بارگاہ چ ایک منگتا آیا, انہیں عرض کی یا رسول اللہ کچھ عطا کرو. کریم نے بلا لیا, بلا کے فرمایا تیرے کل کچھ ہے؟ انہیں عرض کی یا رسول اللہ میرے کل بس ایک پیالہ ہے, غالباً ایک نے کمیز یا چادر رکھی. نبی پاک نے فرمایا پیالہ تے چادر لیا. توجہ رکھو میرے والے. نوجوان گیا کہ وہ منگتا بن کے آن والا سوالی پرانا جا پیالہ تے پرانی جی چادر لے کے آیا. ہن نبی پاک نے پیالہ تے پرانی جی چادر رکھ لی. نبی کریم علیہ السلام نے فرمایا کون ہے پیالہ تے چادر خریدے گا؟ میں نے سچی دسیو جدو بیچن والا کملی والا ہوئے. صحابہ دا تو دل کرنا نا پوری کائنات دیکھے چیز خرید لی جدو کملی والا بیچے. نبی کریم علیہ السلام نے فرمایا کون خریدے گا؟ ایک صحابی اٹھ کے کھلو گے یا رسول اللہ میں خریدا گا. میں نوجوانوں نے پیغام دے ملگا سیرت دے حوالے نہ.
فرمایا کنے درم دے بدلے؟ انہیں آکھا جی اتنے درم. میرے نبی نے فرمایا چادر دے پیالہ لے جو درم دے دیو. نوجوان درم پکڑا کے نا تے نبی کریم علیہ السلام نے فرمایا بازار اچ جا ایک کلہاڑی تے ایک دستہ خرید کے لیا. اور نوجوان گیا تے ایک کلہاڑی تے ایک دستہ خرید کے لے آیا. نبی پاک نے اس کلہاڑی دے اندر دستہ آپ ٹھوکیا تے ٹھوک کے تے انہوں کلہاڑی دے کے فرمایا آپ نے فرمایا 1 مہینہ یا 20 دن میرے سامنے نہ آمی یا 15 دن جتنے بھی فرمایا اتنے دن میرے سامنے نہ آمی. حضور نے فرمایا جا جنگل چ لکڑیاں کٹ کے بیچ کے آ. نوجوان گیا تے لکڑیاں کٹ کے مدینے بیچنیاں شروع کی تھیاں. جتنے دن نبی پاک نے فرمایا انہیں دن بعد آیا تو کلہاڑی موڑے تے رکھی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سناتے رکھی حالات کیسے نے. انہیں عرض کی تھی یا رسول اللہ کہ کھانوں نے سے ملدا ان سمجھ نہیں ہوندی رکھاں کتے, ان سمجھ نہیں آ رہی میں انہیں رکھاں کتے. کھانے سے والی صلی اللہ علیہ وسلم نے بھیک نہیں دیتی. اگر بھیک دا رواج کر دیں تے لوگ منگتے بن جاتے. میرے نبی نے محنت کا رواج دیتا. انہوں فرمایا جب محنت کر دہاڑی لگا یار لومڑی شیر دا ماریا کھا جاتی ہے پر شیر آپ بھی کھاندا ہے تو لومڑی نہ کھواندا ہے. لومڑی نہ بنو شیر بنو. کسی دا ماریا نہ کھاؤ, آپ بھی کھاؤ تو دوسرے نو بھی کھلاؤ. یہ انسان دی عظمت ہے, یہ شیرہ والی زندگی ہے. تو نبی کریم علیہ السلام نے بچپن تو محنت کر کے اپنی امت نوجوانوں نے دسیا کہ میری امت نوجوانوں اپنے باپ, اپنے دادے, اپنے چاچے, اپنی ماں دے سر دا بوجھ نہ بنے ہو بلکہ سہارا بنے آگے. یہ نبی پاک دی سیرت دا رنگ ہے. انشاءاللہ اگلے جو میں اتنی گل دا آغاز کریں گے. اللہ تعالیٰ میری اور تھوڑی اجلی حاضری قبول فرمائے اور حضور دی سیرت عمل دی توفیق عطا فرمائے. آمین.